इससे जमन दिवस में बाबाजी तुरंत सरकार बाबा से गुलाम सलाम मालिक इबादत कबूल फरमावे समूना आजादा रहा इस पाक मुकाम ते टुरे मालिक इबादत शुमार फरमावे तीन बुजुर्गों ने इस पाक बारगाह की बुनियाद रखी मालिक उन्होंने उनको कबरों को इमामी अली अलैहिस्सलाम ने नूर मालूम नबर फरमावे सारियां रहें की कबूलियत वास्ते बावाजे बुलंद सलवात इजाजत है मैं जिक्र बाब शुरू करूँ बावाजे बुलंद सलवात أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن سجاد کو لمنا سجاد بچی کون جی وین کر دیے
میرے مولا فرماوے نا میری بہن ہے بھائی سجاد چپ نہیں کرے گی. میرے مولا نے فرمایا چپ کر ویسے اگر بابے دا سر دے اچھا میں وعدہ کرے نا ہوں دے بعد نہ ہو سی تے نہ بڑ بابے کو ہو سی. ازالت نے تحت مشکی کو سر دیتا ہے فرمایا سر جا من زندان دے وچ جڑی معصومہ ہوندی نا بابے دے نام بیان کر کے اس سر کو کھلے. ہوں جناب معصوم کی حالت کیڑی ہے کہ ویلے کہ دیوار نال متھا لگتا ہے کہ ویلے کہ دیوار نال رو رو کے اج بیٹھیے اج میں کو بابا ملن پہ آندا ہے دلنا کس نہ بابا ملن پہ آندا ہے پر دادار بھی بیاں دی آواز آندی میرا لال تے خواب ڈٹھے نے اد نہ میں ٹھیک میں خواب ڈٹھا ہو سی لیکن ہن غور نال سنو نا میرے بابے دی وہ آواز بھی آنی پئی ہے. ان سچ ہے دروازے تے آ کھڑے تو میں کہہ دی مسافر بابا ملن آئیے. امام سجاد نے تشت کی تے ہاں نہ لائز اتھاں آ کھڑے جتھے بہن مٹی تے سوتی پئی ہے بہن دے پاس لے کے دے میرا لال جا تو بابا ملن آئیے جڑنا کس نہ بابا ملن آئیے. امام سجاد دے پاس لے کے دے میرا ویر میں کھانا تا نہیں ہوں گا دلنا کس نہ میں کھانا تا نہیں ہوں گا. امام سجاد دی آواز میں کھانا نہیں تے کو بابا ملن آئیے تے میری سین دی نگاہ کیوں ڈٹھے سجے دیا زلفاں کھبے کھبے دیا زلفاں سجے حق بندا ہاں جو میری سیان بابے دا سر چا کے جھولی چا پاوے. امام سجاد دے پاس لے کے دے سجاد منت لا تھوڑی دیر واسطے بابے دا سر اپنے کول رکھ اگے بابا میں کو سینے تے سمیندا ہا اج میں بابے کو سینے تے سمیندیاں میں بابے کو دکھ سمیندیاں میری سیان مٹی دا سرانہ بنائے میری سیان سچے تے امام سجاد دے پاس لے کے جو ہن میرے بابے دا سر میرے سینے تے رکھ. امام سجاد نے سر سمنے پہ رکھا ہے تو میری سین دی نگاہ پہ یہ سجے دیا زلفاں کھبے کھبے دیا زلفاں سجے تو میری سین پہلے پہلے بیان کیتا ہے علی بابا کی کال میں تیری چھوٹی دیاں یہ بیان کر کے علی بابا تیری رات رے ریش چریت کیوں بلی ہوئی ہے بیا بیان کر کے دے بابا امیر دیاں دیاں تکیے لا کے سمجھیاں میں مٹیاں تے سمجھی ودیاں جنہاں دیاں چھوٹیاں دیاں نواز لفظ پہچانا بھی آئی ہے جی میں کیتا ہے جو پردہ دار نے پتھروں دا ماتم شروع کیتا ہے چار سال دی مرسم دی آواز دے بابا کی کال میں دے کھجڑے دل دی پوایا نی ظالم شان ولی کام بے دردی امام سجاد علیہ السلام بابے دا سر جائے فقط سر نہیں چار سال دی بہن دا جنازہ نال چوائے جتنے آدمی آزادار بیٹھے ہیں جنن کرے کہ دنیا تو ٹر ونجے ٹر ونجن تو بعد کو غسل دین او کو کفن پویں امام سجاد علیہ السلام دی غربت نے کھڑی ہے میرے مولا اٹھن جتھے ظالم تخت بیٹھا امام سجاد دی آواز دے ظالما میری بہن دنیا تو ٹر گئی ہے اون دے غسل واسطے پانی دو اے ظالما دے سجاد پانی اتنا مل سی جتنا اگے مل رہا میں نے مولا دی آواز دے ظالما وقت تریاں دا کٹھا پانی دے چھوڑ میں بہن کو غسل دیواں نہ شرم اس کے بالا عبادت قبول فرماوے اخری لفظ بھی ادا جنن کس پانی کٹھا دے چھوڑ میں نے مولا نے پانی جائے کنات لگی ہوئی ہے
ਸਜਾਦ ਕਫਨ ਦੇ ਉੱਤੇ